لوگو اے تے او صدیق جنوں سوہنے نال گل کرن دا موقع ملے نا تے ساری دنیا نال بول چال بند کر کے سوہنے نال گلاں کردا سی انجی گل سی نا سونے نال گلا کرن دا موقع ملے تے گھر دیاں نوں چھڈ دیندا سی سونے نال گلا کرن دا موقع ملے تے باپ نوں چھڈ دیندا سی سونے نال گلا کرن دا موقع ملے تے مکے نوں چھڈ دیندا سی اوے نہیں جی نہیں سونے نال گلا کرن دا موقع ملے تے اپنی چدراہٹ بھی قربان کر دیندا سی سونے نال گلا کرن دا موقع ملے تے اپنا سب کچھ دے کے محمد دی غلامی دا خریدار بن جاندا سونے نال گلا دا موقع ملے تے ہر پاسے امتحان ہٹا کے سونے ول متوجہ ہو جاندا سی یاری لائی سو پکی انج دی یاری لائی سو تے یار بھی دہائیاں پان لگ پیا اوے لوگو لو کنتم متخذ